الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قال رسول الله صلى الله عليه وسلم: اطلبوا الفضل عند الرحماء من أمتي تعيشوا في أكنافهم فإن فيهم رحمتي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بیریا. اللہ دے ولیاں دی صحبت چ کوئی بندہ ایک لمحہ ہی بہ ونجے، فرمایا بہتر از 100 سالہ طاعت بیریا. 100 سال دی بے ریا عبادت کنو افضل ایک لمحہ اللہ دے ولیاں دی صحبت اجوا ہونا. اور گفتہ اللہ بود گرچہ از حلقوم عبداللہ بود. اللہ دے ولی دا بولنا اللہ دی ذات دا بولنا ہے. اگرچہ اے آواز اللہ دے بندے دے حلق دے وچوں آندی پئی ہوندی ہے، لیکن حقیقت وچ اے بندہ جڑا بولیندا پے اے اللہ دی ذات پہ بولیندی. دعا ہے اللہ پاک حق سنن سمجھن بیان کرن تے عمل کرن دی توفیق نصیب فرماوے. اللہ تعالی اولیاء کاملین دے نقش قدم دے اتے چلن دی توفیق، زندگی گزارن دی توفیق دے وے. اللہ تعالیٰ اولیاء اللہ دے فیوز و برکات تو مستفید فرماوے. حضرت گرامی آیت پڑھیے: الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. خبردار بے شک جڑے اللہ دے ولی ہیں
لا خوف علیہم ولا هم یحزنون، نہ انہیں کوئی دنیا کوئی خوف ہے، نہ آخرت کوئی خوف، نہ کوئی غم، بے فکر حسین بندے۔ حدیث پاک ہے، قرآن پاک نے بھی بیان کیتا ہے کہ جڑا قیامت دے آسی نا، انہیں حال ہے اسی بندیاں دا من الفزع الاکبر، لوگ بڑی گھبراہٹ دے وچ مبتلا ہو سن قیامت دے نے، لیکن جناب والا جڑے اللہ دے بندے، اللہ دے ولیین، اللہ دے نیک لوگ، نبی علیہ السلام نے فرمایا یفزع الناس، فرمایا قیامت دینے لوگ گھبرائے ہوئے ہو سن، لوگ پریشان ہو سن، لیکن جڑے اللہ دے ولیین، اللہ پاک دے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اولئک الآمنون من عذاب النار، فرمایا جڑے اللہ دے ولیین، اولئک الآمنون من عذاب النار، فرمایا لوگ جہنم کی نندر دے پہ حسن، لیکن جڑے اللہ دے ولیین، اولئک الآمنون من عذاب النار، اللہ دے نبی فرمایا اے جہنم دی بھاگ کنو امن دے وچ حسن، اے جڑے اللہ دے ولیین اے کیا حسن؟ امن دے وچ حسن، انہاں کو کوئی بات جہنم دا کوئی فکر و فاقہ نہیں۔ لہذا پتہ لگا جڑے اللہ دے دوست ہیں، ایک حدیث پاک کے بھی آئے کہ اللہ تعالیٰ قیامت دے جڑے نیک بندے ہیں، ولی ہیں، جیویں اللہ نبیاں کو نور دے ممبر عطا فرمے سی، اللہ ولیاں کو بھی میں نور دے ممبر عطا فرمے سی۔ لوگ گھبرائے ہوئے اسے، اچھا ایمان لال ہندو تے ایک گل یاد آئی ہے کہ فرمایا قیامت دا ہکو نے مسلمانوں، حدیث پاک کے چاہے 50,000 سال دا دے ہو سی، کتنا دے ہو سی؟ 50,000 سال دا۔ یہ جرا توجہ کرو جڑی گال میں کیتی ہے، 1 سال نہیں، 2 سال نہیں، 1000 سال نہیں، 50,000 سال قیامت دا دے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا دے 50,000 سال دے، جڑا اللہ دا نافرمان ہے ان دے واسطے دے 50,000 سال دے، لیکن جناب والا جڑا بندہ اللہ دا ولی ہے، علماء لکھے بہاری شریعت دے وچ کہ جناب والا ایو 50,000 سال دا دے قیامت دا جڑا ہو سی، اللہ اپنے ولیاں واسطے اتنا چھوٹا کر دے سی کہ جی میں 4 رکعت فرض پڑھن دی دیر لگ دیئے اتنی دیر گزر ہوئے سی۔ ان ذہن سوال آ سکتا ہے کہ جناب ہکو دے 50,000 سال دئی ہے پیا تے 4 رکعت فرض یا سنت پڑھن دے برابر دوی ہے پیا، سمجھ نہیں آندی پئی۔ میں یہ گل سمجھاون واسطے اللہ دے قرآن دا ایک واقعہ بیان کا کرے نا، توجہ کرو۔ رب العالمین نے قرآن مجید ارشاد فرمایا جیڑا موسیٰ علیہ السلام دے پچھو فرعون لگا ہا نا، آپ ٹرے، آپ دے نال آپ دے جڑے غلامن او بھی نال ٹرے، جڑے لے اگھاں گئے نا ان دے خوف کنوں ویندے پین، اگو دریا آ گیا تے پچھو فرعون، توجہ ہے جاگ دے پے نا، سن دے پے، اگو دریا پچھو فرعون تے ان دا لشکر، اگو ہی موت تے پچھو ہی موت۔ ہن اللہ دا نبی ہے موسیٰ علیہ السلام، انہاں کیا کیتا، انہاں دریا دے اندر جناب والا
موسیٰ علیہ السلام تے آپ دے جڑے ساتھی تے غلامن انہاں دریا دے وچ جڑے ویلے جناب ٹپ کھادا دریا دے وچ گئے، اللہ دا قرآن بیان کریں دے کہ اللہ نے موسیٰ علیہ السلام کو تے نال والے لوگوں کو دریائے چو پار گزار دیتا، رستہ بن گیا۔ تے ہی دے وچ بھی بڑی کمال علی ایک گال ہے، میں سناؤنا چاہنا اگر توجہ ہوئے۔ جلے دریائے چ گئے نا، قرآن بیان کیتا ہے کہ اللہ نے دریائے چ 12 رستے بنا دیتے ہیں کہ نہیں، 12 رستے۔ قاضی ثناء اللہ پانی پتی لکھ دے کہ موسیٰ علیہ السلام جلے دریائے چ گئے نا، اللہ 12 رستے بنا دیتے، اے پانی دی دیوار وال ایک رستہ، وال پانی دی دیوار وال ایک رستہ، ہر قبیلہ اپنے اپنے رستے جو دریا پار پہ کریں دے، اتھو دیوار ہے پانی دی، اتھو ہی دیوار ہے پانی دی۔ اور توجہ کرے سو اور جڑا اے ویندا پہ بندہ ہے کہ لین ویندی پئی ہے، ادو ہی پانی ادو ہی پانی، اور پتہ کہہ نہیں کہ پرلے خیر نہ لین یا لڑ گئے ایمان نال دل لے چاہے۔ قاضی ثناء اللہ پانی پتی لکھے کہ جڑے ایک لین والے ویندے پہ ہیں نا، انہاں آکھیا اللہ سائیں پتہ نہیں جو پرلے جیندے ہیں مر گئے، پتہ نہیں دریا چ لڑ گئے، اے جو پانی دے دیواراں ہیں۔ خیال آیا اللہ دی رحمت تو صدقے مسلمانوں توجہ کرو، تفسیر مظہری دے اندر آئے انہاں جا گال کیتی ہے رب العالمین نے رکی ہوئی پانی دی دیوار دے وچ روشن دان بنا دیتے، فرمایا ایک بے کو دے تھے ونجو تے دریا کوئی پار کرے دے ونجو۔ یہ رب دی عظمت ہے، سمجھ آندی پئی؟ ہن توجہ فرماؤ جناب والا، موسیٰ علیہ السلام تے آپ دی قوم دریا چو پار، ایک بے کو دے دے گئے دریا دے دیواراں کو چو پار ہی کریں دے گئے۔ پچھو آیا نا فرعون تے ان دا لشکر، انہاں ڈٹھا دریائے دشمن، ڈر گئے، انہاں کہا یار فرعون خود ڈر گیا، انہاں کہا یار جب میں گوڑی کو وچ چھٹے نا لڑ ویسام مر ویسام بوڑ ویسام، اے جا سوچیں دا کھڑا ہا رب دے طاقتاں، آکھو سبحان اللہ۔ میں مسئلہ سمجھے دا پیامی پیچھو یاد رکھو کہ ہکو نے 50,000 سال دائی ہے تے 4 رکعتاں جتی ہوئی ہے، دشمن واسطے 50,000 سال دے ہکو نے، تے حضور دے تے رب دے جڑے فرما بردار بندے ہیں انہاں واسطے ایویں ہے جی میں 4 رکعتاں پڑھو۔ اور میں وہ گال سمجھاون واسطے قرآن دی مثال بیان کریں دا پھر موسیٰ علیہ السلام تے آپ دے نال غلام دریائے جو پار پانی دے دیواراں جڑے درمیان چ روشن دان لگ گئے۔ دیکھو نا رب دی قدرت، مٹی دا روشن دان بن سکدے، لکڑ دا بن سکدے، لوہے دا بن سکدے، لیکن اللہ پانی دے وچ روشن دان بنا دیتے ہیں۔ دے دے ونجو تے ونجو، موسیٰ علیہ السلام پار، ہن پچھو فرعون تے اوندا لشکر، وہ آتے اپنے گھوڑی کو روک دیتا، گھوڑے کو فرعون وہ کہا یار بیچ ویسوں تو ایک گڑبڑے لڑ ویسوں مر ویسوں غرق تھی ویسوں، لیکن جناب والا رب دے طاقتاں کو سبحان اللہ۔ اللہ نے فرمایا جبریل آج موسیٰ علیہ السلام دریائے چپار پہ لنگ دن، انہاں دے ہواری بھی نال پہ ویلن، فرعون پیچھے رکدا پے، ایکو تاج غرق کرنے، اے رک گئے۔ اور اللہ دی حکمت دیکھو، رب العالمین نے فرمایا جبریل جی بے نیاز اللہ، فرمایا میں کر جبریل اپنی گھوڑی دے اتے چڑھ، اے فرعون گھوڑا اپنا روکتے کھڑے، اپنی گھوڑی کو اگلا ماری کو اڈی تے دریائے تے سٹ، حضرت جبریل امین اپنی گھوڑی کو دریائے سٹیا، پچھو جتنے گھوڑے کھڑے ہیں دشمنوں دے سارے وچ جلے بیچ گئے۔ ہون اللہ دریا کو حکم پہ دیں دے، دیکھو کیا سبحان اللہ ہے ایمان نال، رب دا انتظام دیکھو۔ وہ تو جبریل کو بھیج دیا کہ گھوڑی گھنا، گھوڑا دیکھ سی کو اے جو دریا جوڑ سی، گھوڑے ہی رلے بڑے ویسے، ایک کم دوجا کم، اللہ دریا کو ہونا کیا اٹھ کے دریا کو آکھتے رب 12 رستے بنوائیں، 12 رستے دے وچ پانی دے روشن دان بنائیں،
کہ میرے بندے نا ایک غم فکرے چ نہ ونجن ایک بے کڈے دے ونجن گالی کریں دے ونجن تے دریا چوئی پار ہون آ گیا فرعون اللہ دریا کو آکھیا فما اغرقنا آل فرعون نحوستی میں ہو دیئے بل جے نہ تھکے ہو وہ سبحان اللہ آکھو دیکھو نا موسیٰ علیہ السلام جناب والا اللہ دے نیک بندے تے نبیان جی میں دریائے چ گئے اللہ رستے بھی بڑھائے اللہ انہاں کو بھی پار پچایا اتے جناب والا اللہ آپ دے غلام کو بھی پار پچایا ہون آیا فرعون اللہ پانی کو کیا پانی اے تیرے بیچ آندہ پہ ہون ہی میں کریں کہ اغرقنا آل فرعون فرمایا پانی اے فرعون جی میں آندہ پہ اپنے دیوارہ کو مکا دے اتے فرعون تین دے لشکر کو غرق کر دے جس سبحان اللہ آخر ایک بڑی عظیم گال سنا ہوا نا اللہ نے کمال کی تھی پہلی گال تے جو فرعون ایدی نحوست اتنی آئی کہ کلہ فرعون نہ رلے لشکری بڑھ گیا چلے بڑھ گیا نا ہون دیکھو اللہ وال بئی عبرت پہ بنے دے رب اپنے نبیوں تے اپنے دشمنہ واسطے اللہ پاک نے فرمایا رب العالمین نے فرمایا یہ دریا کو دوجا حکم تھی دا پہ جاگ دے پہ بھی نا پہلا حکم تھا کہ فرعون میرا موسیٰ علیہ السلام آندہ پہ رستے ہی بڑا چاہ دیوارہ لا چاہ وچ روشن دان ہی بڑا چاہ انہیں کو پار ٹھیک ہے ہون فرعون آ گیا اللہ فرمائی انہیں کو غرق کر دے فرعون کو بھی تین کی قوم کوئی رلے لشکر فوج کو ٹھیک ہے ہون اللہ بھی آرڈر دیتا توجہ کرو رب العالمین نے فرمایا اے دریا سارے کو غرق کرتے لوڑ نہیں چھوڑنا سمجھ آتی پہ کہ نہیں لوڑنا نہیں سارے کو اللہ والا حکم فرمایا فرعون دی لاش کو باقی رکھنے ہی کو نہیں لوڑنا باقی لوڑ چھوڑ وال اللہ دے قیامت تک جڑا ہے تو سا دیکھو فرعون دے جسم کو اللہ صحیح و سالم رکھ دیتا ہے سزا دے طور تے اللہ اکبر میں مسئلہ ہے سمجھائے قرآن تو کہ ہکو دریا ہے رب دے یاراں کو پار لنگے دا پہ موسیٰ علیہ السلام تے انہاں دے لشکر کو تے فرعون تے انہاں دے لشکر کو اللہ پانی دا اوہ دریا ہے اوہ وقت غرق پہ کرے دے سمجھ آئی ہون توجہ کرو جناب اللہ دے ولی اللہ دے جڑے ولی ہیں اللہ انہاں دا شان اتنا بیان فرمایا کہ فرمایا ساری دنیا گھبراہٹ چو سی پریشان ہو سی نفسی نفسی ہو سی لیکن حضور فرمینے میری امت دے جڑے اولیاء ہیں اے نور دے ممبرہ دے اتے بیٹھے ہو سن اولئک الآمنون من عذاب النار فرمایا لوگ جہنم دی بھاگ کیوں ڈر دے پہ ہو سن لیکن جڑے ویلے اولیاء اللہ سن اے آمنون من عذاب النار اے بعد نالو ہی بھاوے لگ سن بھا انہاں کو کچھ نہ آکسی پتہ لگا بھا کوئی پتہ ہے ساڑنا کہہ کو ہے تے بچاونا کہہ کو ہے وقت نہیں ورنہ میں عرض کریں دا میں اشارتاً سے فرض کرا تو آپ کو پتہ ہے نمرود نے بہت بڑی بھا بنائی آئی ہے نا پتہ کس واسطے معاذ اللہ حضرت ابراہیم علیہ السلام کو سزا دے بڑھ واسطے آپ کو ساڑن واسطے معاذ اللہ لیکن توجہ کرو دشمن پورا زور لایا نا 100 فٹ اچھا 100 فٹ لمبا 100 فٹ چوڑا بھاگ چکھا بڑھایا نمرود تو اتو مکان دے حضرت ابراہیم علیہ السلام کو پگھوڑے دنال تلے سٹیا بھا دے ویچے لیکن اے پوری قوم زور لائے تے رب صرف کلہ کیا فرمائے فرمایا یا نار کونی بردا فرمایا باپ برف بن ون برف روایت دے چاہے 3 دیں پورے کتنے 3 دیں پورے پوری دنیا دی بھا بجھ گئی کیونکہ اللہ نے کیا آنکھیں دیکھو نا توجہ کرو لفظ فرمایا یا نار کونی بردا اے بھا برف بن ون ساری دنیا دی بھا بجھ گئی
ترائے نے روٹی پانی ہر کہے دا بند، نہ باپ بلے نہ روٹی پکے، بند بھوک، بندے رومن پٹن لگ گئے۔ وال اللہ کریم کیا فرمایا؟ فرمایا یا نار کونی بردن، ابو فرمایا وسلاما علی ابراہیم۔ اللہ فرمایا ہے بات ساری دنیا بلدی رہ ون، لوگاں دے کھانے پکے دی رہ ون، لیکن جت کر میرا ابراہیم میں ات کر گلزار بڑھ ون۔ وہ آجادی بھاگ اچھ گئی، اللہ کو باغ بنا دیتا، تخت بچھوایا، جبریل کو بلایا، گپا لوایا، بارو بارو بوٹے جڑے ہیں نا، جڑی جڑی درخت دی لگ کے رہی اوے پھل نہیں لگے کھڑے ہیں، پھول نہیں لگے کھڑے ہیں۔ ایک لفظ دی گال دیتے یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے رب دے یار جڑے ہیں انہاں دا مقام بھی اعلیٰ، انہاں دا شان بھی اعلیٰ۔ دیکھو نا میں جڑی حدیث پڑھی ہے ان دے وچ لفظ ہے اولئک الآمنون من عذاب النار۔ جڑے ولی ہیں اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا اے جہنم دی بھاگ کنوں امن چن۔ دیکھو اے نبی ہوئے ولی ہوئے اے رب دے یار ہیں، اللہ انہاں کو دنیا ہی چوئی بھاگ تو بچائے، اللہ آخرت چوئی نبیاں تے ولیاں کو بھاگ کنوں بچائے۔ جناب والا توجہ فرماؤ، ولی جڑا ہے اتنے کمال والا انسان ہے بندہ، لیکن شان اتنا اعلیٰ ہے ولی دا، جی میں مشہور حدیث ہے ترمذی شریف دی کہ ایک بندہ جن 99 بندہ قتل کیتا ہا تے گیا ایک بندے دے کول آ کے کیویں بابا میں 99 بندہ قتل کیتی ودا، دس کوئی بچ وے سن کوئی جا ہے چھٹن دی، وہ کہا نا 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 99 جڑا ایک مارے، قرآن ہے من قتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم۔ مگر جڑا ایک کو مارے ان دی سزا جہنم ہے، ارادتاً جڑا مارے ان دی سزا کیا ہے؟ بولو جہنم۔ اچھا تو بابا 99 ماری ودے ایک دوتے جہنم ہے، وہ بندے جناب کوئی رلے رگڑا دیتا 100 پورے دا قاتل ہون حدیث پاک کے چاہے ترمذی شریف دی حدیث پاک کے 100 کو قتل کرتے ہیں کہ بھائی اللہ دے بندے کو لگیا آکھے یارے دس 100 بندے قتل کیتی ودا مار کا جاگ دے پہلے رب دی رحمت دیتے غور کرو ذرا 100 دا قاتل وہ پوچھا یارے دس 100 بندے قتل کیتے دس میری معافی ہے؟ وہ کہا ایویں کر او سامنے اللہ دے ولیاں دی وسطی ہے ہوں دے وچ لگا ون تے انشاءاللہ اللہ رحمت کر دے سی۔ ترمذی شریف دی حدیث پاک چاہے مختصراً اے بندہ اتو ٹور پہ اللہ دی ولیاں دی وسطی والے پاسے اجے رستے چ ودا تے موت آ گئی، موت دا کوئی پتہ نہیں، موت آ گئی، جی میں موت آئی حدیث پاک کے چاہے جناب والا کہ کون فرشتے جہنم والے آ گئے تے جنت والے بھی آ گئے۔ حدیث کے لفظ فاختصمت فیہ ملائکۃ الرحمت و ملائکۃ العذاب، جنت والے آ گئے جہنم والے آ گئے، انہاں کا بابا 100 دا قاتل ہے، جہنم دا پکا حقدار ہے، رحمت علیہ بھی آگے جنت علیہ انہاں کا بابا اے توبہ دے ارادے نال ویندا پیا ہا ولیاں دے کول پیا ویندا ہا لہذا ہی کو جنت وچ گن ویندے دوہاں پاسے دے فرشتے ایک بے نال تکرار کھڑے کرن آدن اساں گن ویسوں آدن اساں گن ویسوں توجہ ہے مار کا۔ اور سنو اللہ پاک کیا کیتا حدیث پاک کے چاہے رب العالمین نے جناب والا زمین کو وحی کی تھی، اللہ انہیں فرشتیاں کو آڈر دیتا ہی میں کرو اے بندہ جتھو ٹرتے آندہ پیا جڑی جات موجود ہے اتھو گھنتے جت ویندا پیا اے جت مر گئی اتھو گھنتے اگلا تے پچھلا پندھ وہ کو ناپو
ناپ گنو جیڑے پاسے دے نیڑے ہوئے جے ولیاں دے نیڑے ہے تو جنت والے گن ونجو جے پچھلے پاسے ہے تو والی کو جہنم والے گن ونجو ہن ایمان نال ہی حدیث ہے بڑی کمال دی گل ہے اللہ پاک نے جرلے فرشتوں کو آخری تطورہ فیصلہ کر لیتے زمین کو ناپو کچھ گنو ولیاں دی بستی دے نیڑے تو جنت نہ پچھا ہے تو جہنم ہن جرلے یہ ناپن لگے نا اللہ زمین کو وحی کی تھی فرمایا ہے زمین جیڑے پاس ولیاں دی وسطی ہے ویندا پیا فرمایا ہے زمین کٹھی تھی ون او کو نہیں آکھے پرلے حصے کو این حصے کو فرمایا ہے زمین کٹھی تھی ون کیونکہ بندہ میرے یاراں دی وسطی دے پاسے پیا ویندا ہی واسطے جڑے ناپی زمین حدیث پاک وچ ہے ایک گٹھ کتنا ایک گٹھ ولیاں دی وسطی دے نیڑے تھی گیا جنت والے چہندے تے ہو گئے ہاں 100 دا قاتل پر ایمان نال ایک دفعہ جے ڈھلے نہ ہو وہ سبحان اللہ آنکھوں چاہتے گال کمال دیے فرمایا توجہ کرو 100 دا قاتل ہے ولیاں دی وسطی دے وچ نہیں گیا اجا رب دے یاراں دی زیارت نہیں کیتی دعا نہیں کرائی ایمان نال اجا وسطی والے پاسے جو ویندا پیا اللہ اے دی رحمت فرمائی 100 قتل والا گناہ معاف فرمایا تے جنت دا حقدار بنایا اے ولی دا مقام ہے سمجھ آندی پئی ہے کہ کوئی نہ کیا ٹائم ٹھیک ہے ٹھیک ہے اچھا بھائی آج انشاءاللہ عباس کا ٹائم مک گیا انشاءاللہ ول اگلے جمعے تے اللہ پاک قبول فرماوے ذریعہ نجات بناوے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین سنت ادا فرما گنو بھائی